میری ہر ایک معاف خطا کر دے مینوں در تو اللہ سانو در تو خالی موڑی نا میرے دل دی آس نو توڑی نا میں ہور کسے در تے جانا نہیں اساں ہور کسے اللہ اساں سارے نے اساں ہور کسے در تے جانا نہیں تیرے باجوں کوئی ٹکانا نہیں تو آکھیا سی غیر تھی نہ منگی میرے کولو منگدا نہ سنگی مینوں ہور کسے دی لوڑ نہیں تیرے گھر وچ کوئی تھوڑ نہیں۔ اس طرح انسان دا دل اللہ نے صاف بنایا لیکن گناہاں دا کالا پانی پاندا ہے تے دل سیاہ ہو گیا، دل سیاہ ہو گیا، دل مردہ ہو گیا۔ جدو دل مردہ ہو جائے پھر نیکی اور بدی دی پہچان ختم ہو جاتی، پھر انسان نو گناہ چنگا لگدا ہے، نیکی چنگی نہیں لگدی، برائی اچھی لگدی ہے، اچھائی اچھی نہیں لگدی، قرآن اچھا نہیں لگدا، موسیقی اچھی لگدی، جھوٹ چنگا لگدا، سچ چنگا نہیں لگدا، شرک چنگا لگدا، توحید چنگی نہیں لگدی۔ دل مردہ ہو گیا، بدعت چنگی لگدی ہے، سنت چنگی نہیں لگدی، دل چ مردہ ہو گیا۔ ہن اینو گناہ کرن چ سکون ملدا ہے، نیکی کرن والے ہوندے ہی نہیں، دل اکتاندا ہے، درد ہے نیکی کرن۔ اور گناہ دی وجہ تو نبی علیہ السلام نے فرمایا سی نا الا ان فی الجسد مضغۃ اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب۔ الا خبردار، تواڈے جسم دے اندر ایک گوشت دا لوتھڑا ہے، ٹکڑا ہے، اگر وہ ٹھیک ہے تے پورا جسم ہی ٹھیک ہے، اگر وہ لوتھڑا فاسق ہے تے تھوڑا جسم ہی فاسق فاسد۔ وہ ٹکڑا کی ہے تھوڑا دل، دل پورے جسم دا محور مرکز ہے۔ ڈاکٹر احباب نو پتہ ہے 360 جوڑ دل دے تابع نے، جو دل نے کہنا ہے وہ انہاں نے کرنا ہے۔ اور نبی علیہ السلام اس واسطے دعا کرتے سن اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا۔ اللہ میرے دل نو تقوی والا بنا دے، میرے دل نو پاک کر دے، صاف کر دے، تیرے تو بہتر پاک کرنے والا کوئی نہیں۔ وہ پاک نبی ہو کے دل دے پاک کرن دیا دعاواں کر رہے ہیں، یار اسی کیوں نہیں کر دے؟ سنیے حکیم لقمان نے بیٹے نو کیا سی، بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ انہاں کو کری جنہاں کو تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سہ لے۔ گناہ کر ضرور کر، پر گناہ پتر اوتھے کرنا ہے جتھے تیرا رب تینو دیکھدا نہ ہوئے۔ گناہ کر ضرور کر، پر گناہ زمین دے اس ٹکڑے تے کرنا ہے جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے۔ ہن دنیا چوں زمین لائیے جڑی اللہ نے بنائی نہیں، وہ جگہ لائیے جتھے اللہ ویندا نہیں، تے پھر وہ جسم لے آؤ جڑا جہنم دی اگ نو سہ سکے، پھر گناہ کرن دی تھانوں سارے نو اجازت۔ تے جے دھوپ نہیں اسی سہ سکدے، اللہ ہر جگہ تے دیکھ رہے ہیں، زمین تے ہر ٹکڑے دا مالک اللہ ہے، تے پھر یار گناہ کرنے کیوں؟ جے گناہ ہو گئے نے تے پھر وہ دے سامنے اڑنے کیوں؟ اللہ نے رمضان اس واسطے بھیجیا نا، بعض دفعہ موٹر سائیکل چلانے آ نا تے وہ دی ٹیوننگ کرانے آ، وہ دا کچرا کچرا بھی صاف ہو جائے چنگی تیرا بند نے تھوڑے جسماں دی ٹیوننگ واسطے میں رمضان نو بھیجیا ہے کہ جڑے سال دے کوئی کچرے کچرے پھسے نے نا وہ سارے ہی اس رمضان چ رو کے صاف کر لو۔ تو رونا تھوڑا کام ہے تے تھوڑے گناہاں نو رحمت دے پانی نہ دھونا میرا کام ہے۔ تھوڑے آؤن چ دیر ہے، میرے معاف کرن چ دیر نہیں۔ جتھے لکھیا آؤ ذرا قرآن دی جڑی آیت پڑھی ہے، اللہ فرماندے نے الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ او بندہ جنہیں توبہ کر لئیے، ایمان لایا، ادھر میرے وال ویکھو، میرے وال باہر نہیں ویکھنا، کچھ نہیں لگا ہوں، توجہ میرے وال رکھو۔ الا من تابا، مگر او بندہ جنہیں توبہ کر لئیے، گناہ کر کر کے
اپنی زندگی دی چادر نو سیاہ کرنے والو، گناہ کر کر کے اپنی زندگی دا امن تباہ و برباد کرنے والو، گناہ کر کر کے اپنے واسطے رزق دے دروازے بند کرنے والو، گناہ کر کر کے پریشانیاں دی دلدل چ پھسنے والو، سن لو قرآن کی کہہ رہا ہے گناہ ہو جانا بڑی گل نہیں جے، گناہ ہو جاندے نے، غلطیاں ہو جاندیاں نے، ہر انسان جیڑا بنی آدم ہے گناہگار ہے، لیکن آقا فرماندے نے دنیا دا سب تو بہترین گناہگار ہوئے جڑا گناہ کر کے اپنے گناہاں تو توبہ کر لیندا ہے، تے جڑا توبہ کرن والا ہے التائب من الذنب کما لا ذنب لہ، فرمایا گناہ کرن والا توبہ کرن والا اس طرح ہے جویں انہیں زندگی چ کدی گناہ کیتا ہی نہیں، جویں زندگی چ انہیں گناہ کیتا ہی نہیں۔ تے قرآن کی آندا ہے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ اور جس بندے نے توبہ کر لئیے رات نو اٹھ کے گر گڑاندا ہے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ جیڑا بندہ اٹھدا ہے ادھی راتی گرم نرم گرم بستر چھڑ دیندا ہے، اللہ فرماندے نے میری عدالت چ آ جاندا ہے، اے آن کے نا گناہاں نو یاد کردا ہے، آنسو کڈدا ہے میرے کولوں ڈر کے، اے دے رخساراں نو ٹچ ہو کے آنسو زمین تے ڈگ پیندا ہے، اللہ فرماندے نے میں اس بندے اتے ہمیشہ واسطے جہنم دی اگ نو حرام کر دینا وا۔ تے دجا بندہ ہوئے جنوں رون آیا ہے لیکن مکھی دے سر جنہ قطرہ اوکھیاں سوکھیاں ہو کے نے کڈیا ہے، جڑا اکھاں دیاں پلکاں نہ لگیا ہے، ایس رخسار تے نہیں ڈگدا، عرشاں تو آواز آوندی ہے او میرے بندے او جہنم دی اگ جدے تے سمندراں دریاواں ندی نالیاں دے پانی پا دے تے جدا ایک انگیارا بھی نہیں بجدا، اللہ دے میرے کولوں ڈر کے جڑا مکھی دے سر جنہ قطرہ کڈیا ہی میں اینے کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈیا کر دینا وا۔ تیسرا بندہ کون ہے؟ تیسرا وہ ہے جنوں رون آوندا ہی نہیں، گناہ کر کر کے دل ہی اتنا سخت ہو گیا ہے، رون آوندا ہی نہیں، اتو آواز آوندی ہے رون والا منہ ہی بنا لے، اسی تیرا رون والا منہ ہی ویکھ کے تیری زندگی دے گناہاں نو نیکیاں بنا دیاں گے۔ قرآن آندا ہے او میرے بندے جن نے توبہ کر لئیے، ایمان لائے عمل نیک کر لینے، ذرا غور کرنا، پھر او پکا پکی توبہ کردا ہے تے اللہ فرماندے نے فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ او میرے گناہگار بندیو میں تھوڑی زندگی دے گناہاں نو وی نیکیاں چ تبدیل کر دینا وا۔ آئیے حدیث قدسی سن لو، میں جدو حدیث پڑھی راتی ایک دو دا ٹائم سی، میں حدیث پڑھنا سا پیا تے بے ساختہ میری اکھ چوں آنسو آ گئے۔ اللہ اپنے بندیاں نو کہہ رہے ہیں یبنا آدم انکا ما توتنی ورجوتنی غفرت لکا علا ما کان فیکا ولا ابالی یبنا آدم لو بلغت ذنوبکا انان السماء انان السماء ثم استغفرتنی غفرت لك ولا ابالي يا ابن آدم انك لو آتيتني بقراب الارض خطايا ثم لقيتني لا تشرك بي شيئا لآتيتك بقرابها مغفرة۔ اللہ فرماتے نے اور میرے ابن آدم تو میرے نہ اپنیاں امیداں نو وابستہ کر کے ویکھتے صحیح، اینا تے تیری جمن والی ماں نو پیار نہیں جنہ منو رب نو تیرے نال پیار ہے۔ بلکہ محدثین نے لکھیا ہے 70 ماواں مل کے بھی حدیث نہیں، محدثین نے لکھیا ہے
70 मावां मिल के भी बंदे ना ओना प्यार नहीं करदियां जिन्ना रब अपने बंदे कल्ले ना प्यार करदा है। ओदी दलील हदीसे कुदसी है, रहमत दा 100 दर्जा है। एक दर्जा अल्लाह ने दुनिया च तकसीम कीता है, एक दर्जा 99 दर्जे रब ने अपने कोल रखे ने। मां नू एक दर्जा दिता है, बाप नू एक दर्जा दिता है। अगे आओ ना, भाइयां नू भैणां नू बीवी बच्चियां सारियां नू एक एक दर्जा दिता है। हत्ता क्या दरिंदे परिंदे चिरिंद नहीं, ये भी अपने बच्चियां नाल प्यार करते ने, इन्हां नू एक एक दर्जा दिता है। रब आंदे ने जिन्हां नू मैं एक दर्जा दिता है, मां नू तेनू गिल्ली जगह ते सुलाना पसंद नहीं करदी, ते 99 दर्जे मेरे कोल ने, मैं तेनू जहन्नम च जलाना किवें पसंद करांगा। कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिर रहमतिल्लाह इन्नल्लाह यग़फ़िरुज़्ज़ुनूब जमीआ। और मेरे बंदे गुनाह कर करके अपने नामा नाल स्याह करने वालों, आज हदीसे कुदसी अल्लाह दे ने, और मेरे वाला आते सही, मैं तेनू इब्ने आदम मैनू पुकारते सही, अपनी उम्मीदां मेरे नाल वाबस्ता करते सही, ते गुनाह लैके आसमान दे बराबर, गुनाह लैके जमीन दे बराबर। जिन्ना आसमान है 7 आसमान ने, एक आसमान दा मोटापा 500 साल दा, एक आसमान तो दूजे आसमान दा वाया भी 500 साल दा। 7 आसमानां दे बराबर गुनाह लैके ते जमीन जिन्नी चौड़ी है सारी गुनाहां ना भर दे। ओ मेरे बंदिया, अपने गुनाहां च शिरक ना लैके आई, मैं तेरी जिंदगी दे सारे गुनाह ही माफ कर देंगा। ते अगे जड़ी हदीस है ना, वो कमाल हदीस है। वेख ले, दुनिया दे लोकां दे हाजत रवावां दे दरवाजे बंद होए ने, दुनिया दे दातियां दे दरवाजे बंद ने। अजे भी तेनू तौहीद दी समझ ना आए तो फिर तेनू आ नहीं सकती। ते जेड़ा मेरा दाता है, मेरा मुश्किल कुशा है, मेरा हाजित रवा है, वो की आंदा है? आका फरमाते ने इन्नल्लाह अज़्ज़ा व जल्ला यबसुतु यदहु बिल्लैल लियतूबा मुसीउन नहार व यबसुतु यदहु बिन्नहारी लियतूबा मुसीउल लैल हत्ता ततलु अश-शम्सु मिन मग़रिबिहा। रात हुंदी है, इधर मेरे वाल वेखो सारे, रात हुंदी है, अल्लाह अपने दोवें हाथ फैला देंदे ने। शाम पैंदी है, अल्लाह अपने दोवें हाथ एवें फैला देंदे ने। आंदे ने दिन दी चटियाई ते रोशनी च गुनाह करन वाले आ मेरे वल आ ते सही, रात दे अंधेरियां च गुनाह करन वाले आ दिन दी चटियाई चाहते ने मेरे कोल आते सही। दिनां च गुनाह करने वाले रात नू अल्लाह आंदे ने मेरे को आते सही। एवें रब ने दोवें हाथ फैलाए ने। ये नहीं कि उथे जंदरा लगा, उथे ताला लगा, नहीं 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 नहीं। अल्लाह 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 हक अल्लाह, वो कौन है जरा सुन लो। तू वाहिद ला शरीक अल्लाह, सुना दिया। तू वाहिद ला शरीक अल्लाह, तू बेपरवाह है ठीक अल्लाह, तू आल औलादो पाक अल्लाह, तू आल औलादो पाक अल्लाह, तू आल औलादो
پاک اللہ نہیں تیرا ماں پیو ساک اللہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد تو آل اولادوں پاک اللہ نہیں تیرا ماں پیو ساک اللہ تیرے کن تھی سارے جہان بنے ستے زمینہ ستے آسمان بنے تو تھما باج اسمان ٹکا دیتے تو پانیاں تے فرش بچھا دیتے تے گل سن لو تو چل دے پانی روک دیتے ویلا سمندرانو کیویں بن وجے نے کہ نہیں بولو تو چل دے پانی روک دیتے تو پہاڑی پربت ٹھوک دیتے پہاڑاں دے قلعے ویکھ لے کیویں ٹھوکے نہیں اللہ نے تو چل دے پانی روک دیتے تو پہاڑی پربت ٹھوک دیتے تیریاں صفتاں کون مکا سکے کوئی حد حساب نہ آ سکے تو میں حامد تو محمود اللہ میں عابد تو معبود اللہ میں ساجد تو مسجود اللہ میں فانی تو موجود اللہ میں آخر تیرا بندہ ہاں خواہ چنگا ہاں خواہ مندہ ہاں میری دلی مراد اللہ جنہیں آئے نہیں ساڑی دلی مراد عطا کر دے ساڑی ہر ایک معاف خطا کر دے اچھی کہہ دیو آمین اور ساڑی دلی مراد اے اور رب ہے جنہیں دو میں بازو پھیلا پھیلا کے آ جاؤ گناہگارو آ جاؤ گناہگارو آ جاؤ سیاکارو آ جاؤ گناہ کر کر کے میریاں بغاوتاں کرنے والو آؤ تے صحیح نا میری ہر ایک معاف خطا کر دے منو در تو اللہ سانو در تو خالی موڑی نا میرے دل دی آس نو توڑی نا میں ہور کسے در تے جانا نہیں اساں ہور کسے اللہ اساں سارے آنے اساں ہور کسے در تے جانا نہیں تیرے باجوں کوئی ٹکانا نہیں تو آکھیا سی غیر تھی نہ منگی میرے کولو منگدا نہ سنگی منو ہور کسے دی لوڑ نہیں تیرے گھر وچ کوئی تھوڑ نہیں اللہ سانو اپنے درد ہی منگتا رہے اللہ اسی تیرے درد منگتے مر جائیے ساڑی زبان دا آخری ورد بھی لا الہ الا اللہ محمد الرسول اللہ اور میرے بھائیو اللہ نو بڑا پیار ہے سانو دی ذات نہ پیار ہوئے نا تے کمال نہ ہو جائے پھر اسی غیراں دے در تے کیوں جائیے غیراں کولو کیوں منگیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ایک کفل نامی آدمی ہے کنواریاں لڑکیاں نو امادہ کردہ ہے برائی تے اتے پیسے دے کے برائی کردہ ہے تے ایک بی بی نو لے کے ہوندہ ہے وہ بی بی ہوں دیئے تے زارو قطار رونا شروع کر دیں دیئے تے کفل آندہ ہے بی بی گل کیے فرمایا وے کفل آج پیسے دے کے میری عزت تے لوٹ لویں گا پر منو ایک گل دس قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ لگی ہوئے گی اتھے جواب کی دے گا کفل دے دل تے گل اثر کر گئی انہیں دروازہ کھولے ہے بی بی نو کٹ دیتا ہے اسے رات یہ نو موت آ جاندی ہے تے سارے اس قصبے چ شور پہ جاندہ ہے یہ دے بدکار گناہگار آدمی سی یہ تے لوکاں دیاں عزتاں نہ کھیلدا سی یہ تے نہیں بخشیا جانا لیکن سارا پنڈ تے قصبہ ویندا کیے کفل دے بار دروازے تے لکھیا ان اللہ قد غفر الکفلا اسی تے کفل دے سارے گناہاں نو معاف کر کے اے دے نام جنت الاٹ کر دیتی ہے انہوں کو پوچھن والا ہی وہ جویں چاہے ہوئے ہی کر لے نبی دے صحابی آندے نے
حضرت عمران بن حسین آندے نے ایک عورت جگاں دے پیر کو آندی ہے محبوب جی طاہر نہیں یا رسول مینوں پاک کر دیو. آقا فرماندے نے جا بی بی آندی اللہ دے رسول نہیں پاک کر دیو میں بدکاری کر بیٹھی ہاں. وہ کیسے لوگ سن. آقا علیہ السلام فرماندے نے جاؤ اس بی بی نو لے جاؤ اینو زمین چ گڈ کے پتھر مار کے رجم کر دیو. جدو اینو رجم کیتا جاندا ہے تے کوئی صحابی آندے نے یار پتہ نہیں یہ بی بی بخشی جائے گی کہ نہیں, کوئی کچھ گلاں کردا ہے. آقا فرماندے نے لقد تابت توبۃ لو قسمت بین سبعین من اہل المدینہ. فرمایا میرے صحابیوں لوسعتہم وہل وجدت توبۃ افضل من ان جادت بنفسہا للہ تعالی. فرمایا میرے صحابیوں اس عورت دی توبہ میں قبول ہوئی ہے کہ اگر مدینے دے 70 گناہگار بندیاں تے ایدی توبہ نو تقسیم کر دیتا جائے تے اللہ انہاں نو ہی معاف کر دین گے. ایک بی بی اور آئی غامدیہ قبیلے اینو بھی رجم کر رہے نے صحابہ. اینو جدوں اونٹ دی ہڈی ماری نا خالد بن ولید نے رضی اللہ تعالی تے اے دے خون چوں فوارا نکلیا تے خالد بن ولید دے کپڑیاں تے چھٹے پے گئے تے خالد بن ولید آندے نے بدکار عورت جاندیاں میرے کپڑیاں نو بھی پلید کر گئی. آقا فرماندے نے خالد سن لے اگر اس بی بی دی توبہ نو مدینے دے گناہگاراں تے تقسیم کر دیتا جائے اللہ سارے گناہگار بندیاں نو بخش دیں گے. اتنی توبہ اس وقت. لیکن اسی گناہ کرنے لیکن گناہ تے اڑے رہنے. وہ آندا یا عبادی میرے بندے گناہ کرن دے باوجود بھی آندا میرے بندے گناہ کرن دے باوجود. کدی انہوں تنہائی چ کہہ کے ویکھو تے صحیح او دے سامنے کدی ترلا مار کے ویکھو تے صحیح انہوں کہو تے صحیح معافیاں دے کلم پھیر اج اللہ سونیا گل پسند تینوں ڈھیر اللہ سونیا. کدی آکھیا جی بولو وہ بڑا غفور رہی بنی اسرائیل دے بندے نکلے بارش واس اللہ بارش پا دے. موسیٰ بارش نہیں پانی ایک گناہگار 70,000 بندیاں چ ایک گناہگار تے میہ بند تے ہی دے سارے ہی ماشاءاللہ تابعدار ہیں. وبا آئی اندراں چ بند لیکن پھر بھی اللہ دی بغاوت کرن تو بات نہیں ہوندی. کنے بندے نے جنہ ایس موسم چ بھی روزے نہیں رکھدے گھر بہ کے بھی روزے نہیں رکھدے انہاں نوں بد نصیب کون ہو سکدا. کدی سوچیا وہ بندہ وچ ہی بیٹھا سی نبی موسیٰ نے کون ہے بھائی تو بندے دا گناہ کی سی چگل خور سی ایک چگل خور تو دی وجہ تو رحمت دا پانی بند ہو گیا تے اسی تے ماشاءاللہ چگلی کردے ہی نہیں نا بول دے نہیں اسی تے چگلی نو عبادت سمجھ کے کرنے یا دو مسلمان بھائی آپس لڑتے کیویں 70,000 چ ایک چگل خور می بند. ہن ویکھو اللہ کنا غفور رہی او وچ ہی بیٹھ کے آندا اللہ تینوں پتہ ہے یا مینوں پتہ ہے. جے انہاں نوں پتہ لگ گیا انہاں دے میڑے دے دے گی مارشن ایک گاری معاف کر بارش بدلا آ جا برس پہ بدل برس رہا. اللہ انہاں بندیاں چ اٹھ کے بھی کوئی نہیں گیا می بھی پینا شروع ہو گیا. فرمایا موسیٰ آج میرے بندے نہ صلح ہو گئی ہے. اینو رب باندے اللہ وہ ہے کہ رہی جدے نہ چپ کیتے ہی صلح کر لیا. فرمایا موسیٰ جدو میں ناراض سا میں تے ادو نہیں سی دسیا ہن تے پھر میں راضی ہو گیا وا. او رب کنا غفور رحیم ہے. 100 بندے دا قاتل بھی آندا ہے توبہ کرن دے ارادے نہ نکلدا ہے تے اللہ اس بندے نو ہی معاف کر دیندے نے. پتہ جے نا 100 بندے دا قاتل او فلاں بستی چلا جا ٹر پیا راہ چ موت آ گئی ہے. جہنم دے فرشتے آندے نے ہاں کھڑنا ہے جنتی آندے نے اساں کھڑنا ہے. رب آندے ٹھہر جاؤ
زمین ماپ لو، جدھروں تھوڑی ہے وہ لے جاؤ، جدھر جا رہا ادھر بہتی ہے۔ بخاری دی حدیث ہے، اللہ فرماندے نے زمینیں سنگر جا، زمین سنگر گئی، اپنے فرشتیاں نو آندے نے میرے فرشتیو دیر نہ کرو، میرے بندے نو چک کے میری جنت چ داخل کر دیو۔ او ارادے تے اجے ارادہ لے کے جا رہا، توبہ نہیں کی تھی، جے ارادے تے 100 بندے دے قاتل نو معاف کر سکدا ہے تو یار سانو اللہ معاف نہیں کرے گا؟ پھر توبہ، اے توبہ دے ایام رجوع کر لو اللہ دی طرف، انشاءاللہ مٹی بھی سونا بن جائے گا۔ استغفار کثرت نہ کرو، استغفار دا تعلق کدے نال ہے؟ زبان نال۔ توبہ دا تعلق ہے عمل دے نال۔ کوئی نبی بھی ایسا نہیں جنہیں استغفار نہیں کیتا، ٹائم نہیں، فرست بڑی لمبی۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا رب اغفر لی ولی اخی۔ نبی موسیٰ کہہ رہے ہیں حضرت نوح علیہ السلام الا تغفر لی وترحمنی اکم من الخاسرین۔ سارے نبی یونس نے بھی کیا سی، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بھی ایک دن دے اندر 100 مرتبہ توبہ کر دے نے۔ آمینہ دے لال دے یار فرماندے نے، آقا فرماندے نے رب اغفر لی وتب علی انکا انت التواب الغفور۔ 100 مرتبہ اللہ میں اپنے گناہاں دی توبہ کرنا وا، اپنے گناہاں دی بخشش منگنا وا۔ ایک دن حضرت ابو بکر صدیق بیٹھے نے، فرمایا ابو بکر، جی اللہ دے رسول، فرمایا تم ہی کیا کر، اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک وارحمنی انک انت الغفور الرحیم۔ اے جڑی دعا ہے نا، ہر نماز پڑھیا کرو، یہ تحیات دا حصہ ہے جڑی اللہ نبی نے ابو بکر نو دعا سنائی، اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا۔ اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا، گناہ کر بیٹھا بہت زیادہ، تیرے تو علاوہ معاف کرنے والا کوئی نہیں۔ یہ کون کہہ رہے ہیں؟ ابو بکر۔ تے ابو بکر نو کون سکھا رہے ہیں؟ آمینہ دلال۔ ابو بکر وہ شخصیت ہے جنہوں نبی تو بعد مقام ملے۔ اس واسطے یہ ترجمہ کیے، معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل پسند تینوں ٹھیر اللہ سونیا، تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی، تیریاں عطاواں اگے صدر محترم ادھر میرا، تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی، تنا دے مقابلے نہیں سیر اللہ سونیا۔ تن دا تے سیر دا کی مقابلہ؟ تیری رحمت تنا دے صاحب نہ تے میرے گناہ سیر دے صاحب نہ، تنا دے مقابلے کی سیر اللہ سونیا، گن گن اللہ جی خطاواں دسا کیڑیاں۔ وہ ایک گناہ ہوئے، بچپن گناہاں چ گزر گیا ہے، جوانی گناہاں چ گزر گئی ہے، بڑھاپا گناہاں چ گزر گیا ہے، گن گن اللہ جی خطاواں دسا کیڑیاں، مچ گیا میتھوں ہنیر اللہ سونیا، چنگا ہاں یا مندا ہاں آخر تیرا بندہ ہاں، آندے آندے ہوئی میتھوں دیر اللہ سونیا۔ اللہ اس واسطے میرے بھائیو گناہ ہو جاندے نے، کوئی بڑی گل نہیں، بڑے بڑے گناہ اللہ نے معاف کر چھڑے، زمانے دی کنجری نو معاف کر چھڑے جدی پوری زندگی بدکاریاں گزری،
تے صرف کتے نو پانی کڈ کے پیا، صرف پانی۔ اسی یہ کسے غریب نو راشن لے کے دیاں گے، کسے غریب نہ تعاون کران گے؟ کتا پلیت نپاک ہے، اور بی بی بھی رات بدکاری کر کے واپس جا رہی ہے، اجے غسل بھی نہیں کیتا جناب، کپڑے پلیت، جسم پلیت، کتا پلیت۔ اتو آواز آئی تیری ادا نہیں پسند آئی ہے، تیری زندگی دے گناہاں نو نیکیاں تبدیل کر کے تیرے نام جنت آلات کر دی۔ یارو ایک باری آؤ تے صحیح، تھوڑے آن چ دے رہے ہو دے معاف کرن چ دے، تھوڑے منگن چ دے رہے ہو دے عطا کرن چ دے نہیں۔ الہی پریشانیاں دور کر دے، غماں دے پہاڑاں نو کافور کر دے، الہی پریشانیاں دور کر دے، غماں دے پہاڑاں نو کافور کر دے، میرے کول عیباں دے لکھاں خزانے، تیرے کول بخشش دے لکھاں بہانے، تے گل سن لے تیری رحمت دی ٹھاٹھ بدیاں نو تووے، میرے جیسا آسی کیوں بے آس ہووے، گناہگار عاجز ہاں بے کس بیچارہ، مگر تیری رحمت دا مولا سہارا، میں ہر ویلے میں تیرے در تو ہی منگا، تو دیندا نہ تھکے میں لیندا نہ تھکاں۔ سبحان سبحان، درد دل ای ہوئی دعائے، درد دل دی ای ہوئی دعائے، کری خاتمہ ایمان تے ای ہوئی التجائے، قبر دے عذاب و بخشی آسانی، کہو آمین اچھی کہہ دیو، قبر دے حسا عذاب و بخشی آسانی، تیری مہربانی تیری مہربانی، محشر دے دن نہ سختی ساڈے تے آوے، پر پر کے کوثر دے جام ساکی پلاوے، قیامت دے دن محشر دے دن نہ سختی، اللہ جنے آئے ترے بندیاں بندے، محشر دے دن سختی نہ اینا تے آوے، پر پر کے کوثر دے جام ساکی پلاوے، مقصد مکمل ای ہوئی میں پاواں، قیامت نو سدھا میں جنتاں نو جاواں۔ اس واسطے میرے بھائیو یہ بخشش دا مہینہ ہے، رحمت دا مہینہ ہے، گناہاں تو توبہ کرن دا مہینہ ہے، جنہیں بھی ہو سکے اللہ کہہ رہے ہیں لا تقنطوا من رحمت اللہ۔ جانے ہیں نا جوتیاں دکان تے سیل سیل باٹا سیل، کپڑے دکان تے سیل سیل سوٹ سستا لبدا، جوتی سستی، اللہ دے میرے رمضان تے میرے کو بھی آؤ نا، میں رحمت دیا سیلا لا دیتا، رحمت دے سستے ریٹ تے تھوڑے گناہ معاف کر دیاں گا، تھوڑے نام جنت الاٹ کر دیاں گا، پر تھوڑے آن چ دیر ہے، ساڑے معاف کرن چ دیر نہیں۔ اللہ منو تے تھوانو عمل دی توفیق عطا فرمائے، وآخر دعوانا ان الحمدللہ۔